حضرت پیر پٹھان رحمت اللہ تعالی شاہ سلیمان توس میں جنہوں کو پیر پٹھان آکھیا ویندا آپ بیٹھن تے مریدہ دی کچہری لئی بیٹھن ہے کہ مرید کو پوچھدے بیٹھن تے دا کیا مسئلہ ہے او مسئلہ دسیں دے آپ دعا فرما چھوڑے بے مرید کو پوچھدے نو مسئلہ دسیں دے آپ دعا فرما چھوڑے ایویں سارے مریدہ کو پوچھ دیا ہے آخر ایک مرید بچ گیا آپ نے فرمایا میاں بڑی دیر تھی کہ یہ بیٹھا ہے تھیا ایک پاسے تھی کہ بیٹھ گیا ہے نیڑے دی بھی لگیا آون دا کوئی مقصد بھی دسیا کوئی مقصد بھی بیان کیتا کوئی آون دا کوئی دسیا کیڑی وجہ تو آیا ہے کیویں آیا ہے وہاں کا سونا نہ کہیں دی دکان بدھاواں نہ کہیں دی گھر چ لڑائی کراواں نہ کوئی محبت دا تویز گنا نہ کوئی شادی دا تویز گنا نہ کوئی تویز گنا میں طلاق دا نہ کوئی جناب کہیں دے گھر دے وچ لڑائی کراون دا توجہ ہے جیو سمے مرید آ کے ولا کو پیری وہ سمے ہونے نا تے ایو سمے مرید ہی ہن ایو سمے مرید ہی میں چھوٹا موٹا پیر ہاں میں اپنا تجربہ بیٹھا دسے نا ایو سمے مریدی آویں دے رہنے تے دوستان محترم ایو سمے مریدہ تو ہی خدا بچاوے تے ایو سمے پیرا تو ہی بولو بولو خدا بچاوے چا وہاں کے سونا ایو سمے کوئی کام نہیں آپ نے فرمایا ایو سمے کوئی کام نہیں آیا جو بیٹھے آخر کوئی مقصد ہے وہاں کے سونا ایک مقصد گھن کے آیا تھا ہاں آپ نے فرمایا بل وہ دا سے کیا مقصد ہے آخر لگا سونا بڑا عرصہ تھی کیا ہے اللہ دا ذکر کرے دا ہاں لیکن زبان اللہ دا ذکر کرے دیئے دل خاموش ہے مہربانی فرما یہ قلب جاری کر دے یہ قلب جاری کر دے جڑے مرید کوئی چنگی شائع منگے نا وال پیر دا بھی دل خوش تھی نہ ہے وال پیر اچھا چلو دیکھ گنو رکشی والے پاسے دیکھ گنو میں پہلے عرض کیتا تو میرے خیال ہے تو علاقے دے وچ رکشا موٹر سائیکل یہ چیزاں پہلی باری آیا ہیں ایویں گل ہے توجہ میرے والے پاسے رکھو دوست آنے محترم جڑے والے مرید کو چنگی شاہ منگے نا پیر دا بھی دل خوش تھیندے آپ نے فرمایا اچھا چلو کوئی مرید آیا کوئی چیز تا منگی اس نا آپ نے فرمایا میرے سامنے آ کے بیٹھ جڑے والے سامنے آ کے بیٹھے تھا حضرت پیر پٹھان رحمت اللہ تعالی علیہ آپ نے ان دے دل دے ہوتے نگاہ رکھی کتنا نگاہ رکھی اچھا میرے کو مرید آویں نا میں پہلے عرض کیتے چھوٹا موٹا پیر میں ہاں میرے کو مرید آویں تو میں انہاں دے دل دے ہوتے نگاہ رکھدا اللہ بھلا کرے درد دے انہاں جیب ہی تھوں لا کھڑائی جیب بھی دل والے پاس میری نگاہ روک میں دیئے جیب دے ہوتے میں سوچیا میں کہ بھئی ایکو جو دم کرا ایکو سلوات رکھا ایکو پانی پڑھ کے دیواں ایکو تویز دیواں یہ پتہ نہیں 100 دیں دے 50 دیں دے 200 دیں دے 500 دیں دے 20 روپے دیں دے کتی دیں دے میں اے سوچن بیٹھ گیا میری نگاہ روک گئی جیب دے ہوتے تے او نگاہی حضرت پیر پٹھان دے آپ دے ہوتے دل دے ہوتے نگاہ رکھی دل دے ہوتے نگاہ رکھ کے آپ دے اللہ دی ضرب جو باری ہے نا جو زبان کھڑی اللہ دا ذکر کریں دے ہوئے دل کھڑا اللہ دا ذکر کریں گا زبان تو بھی اللہ دا ذکر دل تو بھی اللہ دا ذکر مرید خوش ہو گیا مرشد کو تحفہ منگے میں عطا فرمایا ہے اگے صرف زبان اللہ دا ذکر کرے دی ہن دل بھی اللہ دا ذکر کھڑا کرے دا ہے زبان تو بھی اللہ دا ذکر دل تو بھی اللہ دا ذکر کرے دی میں ٹر پیا ٹر دے ایک جنگل وچ پہنچا ہے اگو ایک داند کھڑا ہے تھیا مریکڑا انہیں ڈٹھا بندہ آندا پیا ہے وجہ کمارا داند وے پر کول بھج کے آیا داند جڑ ویلے قریب آیا تو پیر پٹھان دے مرید دی نگاہ پئی کہ داند قریب آ گیا داند مرے دا ہے لکڑ دی جائے کیا نہیں کو بھج نہیں سکدا کیڑے طریقے دے نال بچن دا یہ طریقہ سوچن لگا تے اچانک دل دے وچ خیال آیا مرشد نے جو تحفہ دیتے پہلے دان دے اوتے آزماواں جا تے دان دی قریب آئے تے سر چا کے مارن لگے نا تے پیر پٹھان نے مرید نے دان دے اوتے رکھی نگاہ دان دے اوتے نگاہ رکھ کے اللہ دی ضرب جو ماری ہے نا دان کو مارن بھول گیا دان بھی اللہ دا ذکر کھڑا کرے دا ہے پیر پٹھان دا مرید جناب دان کو اللہ دا ذکر کروے دا تے ٹر پیا تے شہر وچ پہنچا اگو گدڑی پوچھ فقیر بنے زلفہ بکری ہوئی ریش مبارک بکری ہوئی کپڑے پھٹے پرانے حالو بے حال آپ نے دٹھا کہ جناب ودا ہے نہ کو دنیا دا پتہ ہے نہ آخرت دا پتہ ہے ہووے تا دا قلب جاری کرا چا دنیا ہی صبر میں سی آخرت ہی صبر میں سی تو گدڑی پوچھ فقیر دے سامنے وان کے اون دے دل دے اوتے نگاہ رکھی قبلہ قاری صاحب جڑ ویلے کوئی نویں شے کہیں کو مل وجے نا والو ہر پاسے شوق رہندا ہے ودا نا تے نواں تحفہ گھن کے آیا ودا پیر کولوں آخر وہ شو تا کردا ہے نا ظاہر تا کردا ہے دکھاونا تا ہے نا تو گدڑی پوچھ فقیر دے سامنے وان کے اون دے دل دے اوتے نگاہ رکھی دل دے اوتے نگاہ رکھ کے اللہ دی ضرب جو ماری ہے نا اگو گدڑی پوچھ فقیر مسکرا کے آتے پیر پٹھان دے مرید سارے خدان سمجھی ودے اتقو فراست المومن فإنہو ینظر بدور اللہ میرے آقا علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا مومن دی فراست کو ڈرو اے اللہ دے نور ڈال دے